السلام علیکم دوستو، میرے نال ساہیوال ضلع سرگودھا دے بزرگ موجود ہن، بابا حاجی عبدالرحمن خان۔ تے بابے ہوراں دی عمر تقریباً 107 سال ہے۔ تے آؤ بابا جی کول پچھدے ہاں کوئی پرانیاں گلاں، کوئی پرانے واقعات۔ بابا جی، طبیعت دی سناؤ۔ ٹھیک ہے جی، خیر ہے، جیہڑی گزر ویندی اوہ واہ واہ ہے۔ ہاں ہاں۔ چنگی بھلے۔ اچھا، تسی پولے پیدا ہوئے؟ جی۔ پولے جمے تسی؟ پولے جمے اسیں۔ اچھا اچھا۔ کوئی یاد ہے؟ اپنے؟ جی ہاں، عمر کتنی تقریباً ہوسی بابا؟ جی، لکھت کائی نہ اس ویلے ہوندی میرا پتر، کوئی نہ شناختی کارڈ تے رجسٹر۔ جی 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 جی۔ ہاں ہاں۔ ایویں بس، کوئی نہیں دسیا بھئی اتنی عمر ہو گئی ہے کوئی۔ اساں تے جیہڑے وڈے ہن اوہ پاکستان بنیا ہئی جس لے، جی ہاں۔ اس لے تہاڈی کتنی عمر آہی اندازہ؟ میں پیا آہنا، جیویں میں تہانوں پیا آہنا نا۔ جی جی۔ بھئی کوئی نہ دسیندے وی، اساں کوئی پتہ ہی نہیں۔ اوہ جیہڑا تاں ایہہ بندے سارے اس توں جیہڑے اسی رہ آئے آں، اس توں ہن میں پچھیا اگلے دیہاڑے کل یار اک آیا۔ جی ہاں، جی ہاں۔ اس آکھیا جانے جی، میں پچھیا فلانا سالوں، فلانا محمد، فلانا۔ انہاں آکھیا بھائی سارے وی اوہ ٹر گئے۔ اوہ ٹر گئے۔ جیہڑے تہاڈے نال دے ہانی آن۔ پرانے آن، جی ہاں، جی۔ اوہ سارے ٹر گئے۔ اچھا، پولے تسی کتنے سال گزارے؟ اس لے اتھے پولے ہندو سکھ ہوندے ہن؟ پولے چنگا بھلا، اوہ پڑھے ہوسے، اسے وڈی مسیت ہے، کدے لگے ہوسے بوڑھے تیرے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ بوڑھے گھر۔ جی ہاں۔ اس ابھے والے پاسے بلوچاں دے گھر آن سارے، دتا خان، افضل خان۔ جی ہاں۔ اوہ سارے وڈے ہموں۔ کوئی نہ دسیندے بھائی، آ اتنے تہاڈا عمر ہے، اتنی کا، ایہہ کوئی نہیں۔ اندازہ ہے وی اس لے 15-16 سال تہاڈی عمر ہائی، جس لے پاکستان بنیا ہائی۔ پاکستان بنیا؟ جی ہاں، جی ہاں۔ 15-16 سال۔ ہاں۔ میں شادی شدہ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک۔ شادی شدہ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے بابا جی دسو۔ بس، اسی ایہہ بنیا بھائی، ہے اک وار نا، اسے پاکستان بنے ہویا سی۔ جی ہاں۔ بھائی کہ وے جے سکھ پئے پاؤندے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ تے جی۔ 13 چاکے چا گئے تے ہن اگاں پئے آندے ہن۔ ایہہ ملک دیرے والا سی، سارے ڈاگاں لے کے تے کہاڑیاں تے۔ اچھا، اچھا، اچھا۔ پر نہر وڈی تے نا، سیلالی ترو جیہڑی آ ارلی۔ ایہہ اس تے وائی وڑیا سی۔ ٹھیک ہے۔ ادھر شمشیر کلیار آ گیا۔ اچھا، ٹھیک ہے۔ گڈی تے۔ اس آکھیا، کیا بنیا تہاڈے نال؟ کیا خیر تے نے؟ اس آکھیا، انہاں سارا کلیار آکھیا جانا انجے پیاندی باہر تے اگاں اساں اتھے پل تے کھلونا تے اگاں لگن بس لگدا نہیں دیونا۔ ٹھیک ہے۔ اگاں ونجن تے بس اگاں بس کھڑ گئے۔ اس ویلے اس آکھیا ملٹری آندی پئی نے۔ ملٹری۔ جی ہاں، جی ہاں۔ پچھوں۔ تے اوہ تہانوں حکم ہو گیا بھائی، جیہڑا جھٹا کوئی نہ بنے۔ پچھے بھجو، لک ونجو، اک فائرنگ شروع ہو ویسی۔ اچھا۔ انہاں دے کول گڈیاں نے، گناں۔ ٹھیک ہے۔ اوہ گناں لا دیسنے۔ اچھا۔ نال انہاں دے پولیس ہے۔ ہٹ ونجو، پچھے لگ ونجو۔ جی۔ ٹھیک۔ بس، بس، اوہ ملک مال پیا، اکڑے نوں وڑ، جھاڑیاں نوں وڑ۔ اچھا، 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 اچھا۔ تاں اسی گل۔ ٹھیک ہے۔ ابو جی۔ جی۔ پولے جیہڑے تہانوں استاداں پڑھایا، انہاں دے ناں کے آ؟ ساڈے انہاں دے ناں محمد سعید، عبداللہ۔ اچھا۔ ایہہ دوویں آ۔ اوہ کدوں فوت ہو گئے؟ کدن دے فوت ہوئے ہوئے؟ اوہ جی ڈھیر سارا وقت گزر گیا فوت ہویا نوں۔ اچھا۔ ہاں۔ تہاڈے نال کوئی تہاڈا جماعتی جس قرآن حفظ کیتا ہووے، کوئی ودا ہووے؟ کوئی نہیں، میں تہانوں نہیں اگے دسیا بھائی، کوئی نہیں پتا، پولے جیہڑے پورا سارا ہی وگ گیا۔ ہاں، ہاں، ہاں۔ پولے چوں بعد تسی کتھے اودے گیو، اپنا کلیاراں کول؟ ہاں، کلیاراں کول گیو سے، بکھ توں اس زمانے بعد بھئی اتھے جے بکھ آن۔ اتھے بس رہیا ڈھگ سارے۔ شادی تہانوں دسیا بھائی، دو اٹھ آندے، اوہ اتھاں رہ کے تے شادی کر کے تے ایہدی گھر بائی گئے اسے راجاں آئی۔ تے میں بس اپنی بانس واڑی نوں ڈھہ کے تے دیرے لگا گیا اتھے۔ شادی کتھے ہوئی آہی تہاڈی؟ جی؟ شادی کتھے ہوئی آہی؟ شادی پولی ہوئی آہی۔ اتھوں ڈیرے چ پولی آئی آہی شادی؟ جی۔ ڈیرے چ پولے آیا ہے؟ پولے آیا سے۔ اس ویلے ایڈے بیارے کوئی نہ ہوندے۔ جی ہاں، جی ہاں۔ اٹھ ہی آندے ہن۔ اٹھ ہی آندے ہن، ٹھیک ہے۔ اٹھ ہی آندے دو کہ کھترائے ہن اس دے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اس دا کرایہ، او رات اتھے آ رہیا اٹھ ہی۔ تے بس وڈیرے میاں نوں سد کے استاداں نوں تے نکاح چا کیتے۔ اسی بس اپنا مال لے کے تے گھر لگے گیوسے۔ ٹھیک ہے۔ او اتھاں ہی رہے، دھی نوں اتھاں ہی بہائی گیوسے۔ اگوں بس قربانی آئی، او ڈاڈھی یاد ہے۔ کوئی 10 دیہاڑے کہ 5 دیہاڑے۔ پولے کتنے گھر ہن ہندوآں دے، سکھاں دے؟ سکھاں دے، جیہڑے بلوچاں دے گھراں توں ابھے انہاں۔ جی، جی۔ ڈھگ سارے آئے نیں۔ تھوڑے کوئی نہ آئے نیں۔ کوئی قلعے سارے ڈیڑھ ڈیڑھ تاں انہاں دا اپنا علاقہ ہا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ انہاں دا کوئی اتھے جیہڑا جو عبادت گاہ وی آہی پولی، جتھے او عبادت کوئی کریندے ہن یا اپنے کوئی دھرمسال آہی؟ دھرمسال آہی۔ کیہڑی جا تے کر کے آہی؟ او دھرمسال آہی تو ویندے رہندے ہو، اوبھر دے جیہڑا کھولے والا کھوہ ہے نا، جی ہاں۔ اس توں سدھا اوبھر دیرے دا کھوہ۔ جی ہاں۔ اس دے اتوں آئے نال ابھے والے پاسوں آہی کھتریاں دی۔ کھتریاں دی، جی۔ کھتری ہن، سکھ ہن، دوہاں گھر۔ کے وڈیرا انہاں دا کے ناں آہی؟ کوئی انہاں دے ناں دسو، کیہڑا انہاں دے چوں؟ سکھاں دا؟ جی ہاں۔ ہک آ پردھان۔ پردھان۔ ہک آ اپنا نارائن۔ اچھا۔ گربچن۔ گربچن، ٹھیک ہے۔ گربچن۔ اندر سنگھ۔ تے گربشکا۔ بس انج یار، او جیہڑا بشکا نا، جی ہاں، جی ہاں۔ او انج آ معلوم ہوندا وا، بنیا وا، ایہہ او ساڈی تھوڑی تھوڑی رکھائی ہوئی آہی۔ او سکھ نا کیویں بنیا ہویا۔ جی ہاں، جی ہاں۔ تے اپنا او بدر آندا وچ زمینداراں دی گل۔ او ہاں راجی، او راجی۔ تھانے والے دا کم او کریندا، پولے دا۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ کہ انہاں دیاں دکاناں ہن، کاروبار ہن یا زمیندارہ ہائی انہاں دا؟ ایڈیاں دکاناں صرف دو ہن انہاں کھتریاں دیاں، باقی دکان کائی نہ آہی۔ جی ہاں، جی ہاں۔ کھتریاں دی۔ او صرف باہروں لٹ ماری آہی، بس فیس لائی آہی اپنی۔ سود لاونا۔ سود لاونا، ہاں، ہاں۔ سود۔ آسے پاسے بوڑے تے ایدے آدے وی انہاں دی برادری ہوندیاں ہن، بوڑے، بھونی۔ ہاں۔ آسے پاسے وی انہاں دے گھر ہن، بوڑے، کوئی رشتہ داریاں انہاں دیاں بوڑے وچ یا ایدے بھونا وچ، اورا میٹے وچ، انہاں سکھاں دیاں؟ ہک ہک گھر ہا پولی، میٹا، بھون، ہک گھر ہا، ہکو ہکو گھر ہا، بوڑے وی ہکو گھر ہا۔ کوئی تساں سکول دی تعلیم لئی ہووے شروع وچ، کوئی سکول وی گئے ہو؟ سکھ۔ تسی سکول گئے آ سکول؟ سکول میٹی گیا سے کوئی 15 مہینے سارا۔ کیہڑا استاد آہی؟ زمان۔ زمان خان۔ ہاں، زمان خان، او سلکیاں والا۔ سلکیاں والا۔ ہاں۔ اچھا۔ اتھے کوئی تہاڈے نال پڑھدے ہن ہندو سکھ؟ کوئی تہاڈے نال ہندو سکھ اتھے پڑھدے ہوون؟ اتھے؟ جی ہاں۔ کوئی نہ سی، پتہ نہیں کوئی ہووے تے کوئی نہ سی۔ تھوڑے دیہاڑے گئے۔ ٹر گئے سارے۔ میرا پتر زمان خان اور پتر اقبال ہے، او وی مر گیا۔ او دے دوئے دو پتر ہن زمان خان دے۔ کوئی لگدے لگدے ایتھے وی آیا نا اگلے دیہاڑے۔ او بس کوئی اج آ لیندے بدے ہن ایتھے۔ اچھا بابا جی، اتھے جیہڑا ہے ڈیرہ پرانا، ایہہ کدی جیہڑے بڑا وسدا ہائی؟ بڑا وسدا۔ اچھا، جی ہاں۔ اس ویلے بڑا وسدا۔ او وائیاں دے کئی اڑا دو دیار زمینداراں دے۔ اچھا، اچھا۔ بڑے ہے رڑدا ہا۔ دیگر ویلے بس چھری کول نکل ویندا کھیڈن کان۔ ٹھیک ہے۔ بس باقی دی ساری اینج جمدی آہی جی، کوئی وڑا نہیں، بڑا وسدا۔ اوہدے بازار کوئی تہانوں یاد ہووے، پرانے ڈیرے دے بازار؟ بازار سدھا اے لمے ابھردے تے آئی تے۔ اگاں وچ وڑ کے اے کھتری، اس پاسوں کھتری دے گھر آئے، ابھیوں۔ اس پاسوں زمینداراں دے آئے۔ شور، او تھوڑا جیہا ادھر بسا لا۔ اوتھوں دا کوئی وڈا زمیندار اس ٹائم، جس ٹائم تسی آئے تاں؟ وڈا زمیندار تاں تہاڈا اگے دسیا ہوا چنگا، او اللہ بخش کا آجڑ گیا، محمد یار آ گول دا، ٹھیک ہے۔ لمبورا۔ چنگا زمیندار آ، اتاڑ وی اس دے ترے چار مربعے ہن۔ تسی اوتھے کیندے کول رہ آئے؟ جی۔ اور جس ٹائم ایتھے پرانے ڈیرے گڈی نے، اس ٹائم کیندے کول زمین شمین گڈیندے رہ آئے؟ اے حمزے دے۔ اور وی ایتھے پرانے ڈیرے وی؟ جی۔ پرانے ڈیرے وی؟ پرانے ڈیرے دے۔ تے اتاں وت گئے ہوئے؟ ہاں، اوتھے مینوں نا اڈا دتا۔ جی ہاں۔ ڈیڈا۔ تے آپ اس حمزے دے نال جوڑا رلایا۔ اتاں ونج کے زمین وت آباد کیتی ہوئے؟ وت اس کراں تے داند، اس ویلے کوئی نہ ٹریکٹر چھکڑے۔ جی ہاں۔ کراں تے وت او بھوئیں آباد، جس ویلے اے ہولو ہولو مٹھی ہوئی نا، وت او بھوئیں ونج کے تے افضل خان تے او ویندے ہن، او دا اک ہور روک تے کوئی بس انج دو جوڑے، او چلے رہے وت۔ او 13 کلے اتھے ہوئے ہونے، تے 13 وی لاہندے نے، مندوری آون تے دسیندے نا۔ پرانے ڈیرے دے ہندوؤں دے بارے۔ جی۔ پرانے ڈیرے۔ ہاں۔ جدوں اتھے گیا تے اتھے کوئی ہندو ہوندے ہن؟ جی۔ پرانے ڈیرے کوئی ہندو ہوندے ہن؟ سارے ہوندے ہن۔ میں اتھے کون کون، کوئی بیلی شیلی بنے ہووے، کوئی جٹ کھیڈے ہووے کنہاں نال؟ او سپڑے سدیندے ہن، سپڑے کھتری۔ جی۔ اس دے ناں جسا، جسا سدیندے سے۔ او بس چون سوادی جیہڑا نہیں معلوم ہوندا بھائی اے کوئی جٹ ہے۔ او داڑھی منائی رکھدا، اس داڑھی کوئی نہ سکھاں دی۔ ٹھیک ہے۔ اے اس دی۔ جی ہاں۔ تے او میلے تے ویندا، وینیاں پھدیندے ہن سارے جٹ ہک دوئے نوں دول کر، وساکھی لگدی آئی سائی 18 اچ۔ تساں وینی کیندے کولوں سکھی؟ یارا کلیار اس کول۔ یار کلیار کولوں؟ ہاں۔ اوہدا استاد کیہڑا؟ کوئی یاد ہووے، تہانوں دسے ہو بس میرا استاد کیہڑا؟ اوہدا پاولی آ استاد، احمد آ سنا۔ احمد ناں سو۔ ہاں۔ اچھا۔ تے وت اتھوں کلیاراں کولوں واپسی ہوئی، پاکستان بن گیا۔ ہاں۔ تے وت کتھے آئے ہوئے؟ وت آ گیا سے چانڈیے۔ چانڈیے کون کون ہوندے ہن اس ٹائم؟ اس ٹائم اے ہن دو سید تے ترے ہک گھر دے ہن، چار امیر، حیات خان تے چراغ خان تے عطا تے متا، او توں تے جاندو ہے۔ جی، جی۔ او تے تیرے ہوندے کوئی سنبھال ہوسی عطا متا دا۔ جی، آ تھوڑا جی ہے۔ ہاں، تھوڑا ہوسی، فدا ہوری وت انہاں دے پتر ہن۔ جی، جی۔ تے بابا جی، اے جیہڑا ہے ڈیرہ، ہاں۔ اے اجڑیا کدن اے؟ جی۔ اے ڈیرہ کیویں اجڑیا، کیویں او ساری سیم تے تھور ہو گئی تے زمیناں خراب ہو گئیاں ڈیرے آلیاں، کیویں؟ کوئی تہاڈے ہوندے ہوئیاں ہن یا بعد وچ ہوئیاں؟ نہ، ساڈے ہوندے ہوئیاں۔ اچھا۔ اسیں راج کے رہے ہاں۔ ساڈے ہوندے ہوئیاں نے، غیر آباد تھوڑی تھوڑی ہوندی آئی ہے، تھوڑی تھوڑی۔ بس جیویں جیویں او ہوندی آئی تے بندے اتاں چڑھدے گئے۔ اتاں چڑھدے، ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، صحیح ہے۔ اتھے بعد اتنا عرصہ تسی گزاریا، ہور کوئی بیلی شیلی ہے ہندو سکھ؟ کوئی کلیار اتھے بیلی بنے ہووے؟ سکھاں دا؟ تہاڈا کوئی کلیار بیلی بنے ہووے؟ بیلی دا اے سارا شوہر آ ساڈا۔ اچھا، اچھا۔ ہاں، او خیری میری ابے گلاں ہن وچ وینی پھدیندے سے، بس او بیلی بن ویندے ہن۔ سارے او لے ویندے ہن دادی جنجو شنجو تے وی تے۔ کتھوں تائیں گیا ہے؟ کیہڑی جنج کوئی یاد ہی نے، کوئی وڈی جنج جیہڑی چڑھیا ہے کوئی؟ کوئی جنج تے گئے ہووو تے وت اس دے اُتے کوئی ونج کے اپنا کوئی زور شور لایا ہونے؟ زور دا جی میں تہانوں اگے دسیا بھائی، وینی پھدیندے سے تے باہر چاہندے سے، کھیڈے کوئی نہ۔ اچھا، اچھا۔ تے او ڈھیر نہ جاگا تے جیندا، کوئی ہک آدھ جا تے نہیں۔ او یارا وی بڑا جوان آ، ٹھیک ٹھاک، او جیہڑا میرا استاد آ وینی دا۔ جی ہاں۔ تے او وی ڈاڈھا، او تاں اس دے پیو آیا، او کیس نا مندورا دی جیہڑی سالوں دی ماں آئی۔ آہدے رہے۔ اچھا، پڑھا لکھا اتھے کلیار کون آہی؟ کوئی لکھیا پڑھیا ای ہن کلیار؟ جی۔ کلیاراں چوں کوئی پڑھیا لکھیا اس ٹائم؟ اس ٹائم؟ جی ہاں۔ دو بندے آہے۔ جی ہاں، جی ہاں۔ ہک سالواں۔ اچھا۔ او ضلع دار ہی ایتھے رہ گیا دھلی۔ اچھا، اچھا، اچھا۔ او دھلی وی آ کے رہ گیا۔ بس اوہدے کم کریندے ہاسے، بس ساڈا او سونہہ واسطہ۔ جی ہاں، جی ہاں۔ تے ہک جیہڑا تاں میرا خیال ہے جے او وی کلیار آ، اوہدا ناں احمد آ۔ احمد۔ تے جیہڑا کہ آہدے پئے میاں رب بخش، رب بخش کلیار آہی۔ ہاں۔ او ڈٹھا ہی تسی؟ رب بخش۔ رب بخش نوں ویکھیا ہے؟ جی۔ رب بخش نوں ویکھیا ہے؟ رب نواز نوں؟ رب بخش نوں۔ بخش کے نوں ویکھیا۔ جی۔ کوئی شاعری شوری؟ ہانی آسے، کجھ آسے، کھیڈدے آسے رل کے اتھے۔ بخشک نوں محمد یار اوہدا پیو آ۔ چنگا چون سوادی پچھے رہیا بس او۔ انہاں گردے نال، گردے کوٹ والے نال اوہدا ساج آہی۔ بھوئیں ڈھیر ساری آہی، زمیندار آ پچھے چنگا سوادی۔ چنگا سوادی گھوڑا ٹانگا کہندا ہئی، چنگا سوادی گھوڑا ٹانگا۔ ہاں، ہاں۔ کہندا ہئی۔ ہاں۔ گھوڑا ٹانگا۔ جی ہاں۔ جیہڑے گھوڑیاں تے اتھے آندے ویندے ہن، پر سرگودھے۔ گھوڑے، ہاں، نہ، ٹانگا تاں کوئی نہ۔ ٹانگا کوئی نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ گھوڑے ہاں۔ گھوڑیاں، گھوڑے ہر زمیندار دا۔ اس ویلے وی۔ کسے دا نہ تھوڑیاں دا۔ جس لے وقت پاکستان بنیا ہئی، تے اس لے ڈیرے چ کوئی لوٹی شوٹی پئی آہی کوئی؟ نہ۔ اچھا۔ کوئی نہیں۔ کیویں دے حالات رہے ہن؟ چپ کر کے ٹر گئے ہن او؟ چپ کر کے او پہلے ہی ٹر گئے ہن۔ اچھا، پہلے ٹر گئے ہن۔ او پہلے ٹر گئے ہن۔ گربخشا نا جیہڑا، او سیاݨا بندہ، بڑا سوادی۔ اس آکھیا، خیرو کا شے اپنا جیہڑی چاہیدی نہیں چاہے، او تے نکلو اتھوں، ہولو ہولو نکل ونجو۔ چنگے رہ وساں کہ او لسنے کلیار دے کھروکے تے۔ اور ستارہ چا کے ویس لٹا رہے ہن۔ صحیح ہے۔ او بس۔ تے پر کھروکے چوں کوئی اپنے وقت دا بندہ یاد نے؟ عطا فاروق آ، او تاں کل پیا مردا ہویا۔ کھروکے چوں، کھروکے چوں۔ کھروکے چوں؟ جی ہاں۔ او ڈاڈھا یاد ہن، دو ترے یاد ہن۔ محمد دا۔ جی ہاں۔ او ساڈا سینگا۔ اچھا۔ یار، او دا چھوہر دا ایتھے ودا ہی رہیا، پتر۔ جی ہاں، جی ہاں۔ او ٹبر سارا شہر آ تے او ٹبر چنگا۔ او ویکھیا ہویا نا ایہہ؟ جی ہاں، ویکھیا ہویا ہے۔ ہاں، اوہدا پوترا محمد دا۔ پکڑنا۔ ادوں ہٹ کے جس ٹائم تسی چانڈیے آئے ہو، اتھے وت تساں ترینگل وی مارے، ملک بڑی تعریف کریندا تہاڈی ترینگلاں دی۔ اوئے ہوئے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا جی؟ کوئی اوہدے ونگاریاں، کوئی اپنی تاریخ وچ کوئی چنگا جیہا واقعہ کنک دا یاد ہونے؟ بڑا یاد ہے جی۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ ساڈے نا ونگار جا کے امیر ککو دے احمد لشکر دے رن۔ سلکیاں چ بس بندے آئے، جوڑے لے کے۔ صحیح ہے۔ انہاں آکھیا، بھائی، اسی آندے تاں جے عبدالرحمن تے برخوردار نوں سدے تاں۔ اچھا، اچھا۔ درکھاناں نوں۔ اچھا۔ انہاں آکھیا، احمد ہور۔ او وت آیا، ایہہ نہ جمن سد لگا نا اتھوں ساہیوالوں، رمضان آس نا، او ہوندا یا اس کھوہ تے، آ روڈی تے۔ جی ہاں۔ او روڈی والے ہونی آ کہ میں ویندا رہیا نا، او چور بیمار ہویا تاں۔ جی ہاں، جی ہاں۔ اس ویلے او یاد کر بہندا جی، اسی نکے نکے آسے۔ ٹھیک، بہترین۔ تے او جیہڑا تاں اس بڑیاں منتاں کیتیاں تے وت گھلیا اس نوں۔ آکھن لگا، گل تے ایہہ وے جے، جس ویلے جی جوڑے کو جان باہر آ کے چلے ہوئے۔ تے اچھا۔ آسانی بس اجو نے۔ ٹھیک ہے۔ بس اسی انہاں نوں مگروں اپڑ گیا سے۔ ملک بڑیاں تاڑیاں تے باقی اتھوں والے تے سلکی والے بھیڑے ہو گئے۔ انہاں توں کوئی نہ ہویا سی۔ سارے جی، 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 ہاں۔ ہن اپنے جیہڑا ہے نا جی، زندگی دے وچ جیہڑا کوئی وزن چایا اوہنے، کوئی، ٹھیک ہے نا جی، کسے میلے تے۔ 5 من چا کے بگی شادی آئی آ، جیہڑا شوہر آندا ہوندا ہے، بگا، کیس نا؟ او خان اور حافظ۔ حافظ جیہڑے منیر۔ مرید۔ مرید۔ جی۔ ایہدے پیو دی شادی آئی۔ جی۔ 5 من وزن چایا۔ باہر رنیاں لوہاراں دیاں۔ جی۔ او بدھیاں ترنگڑی وچ۔ ہے کدوں تے ڈگوری او جیہڑی میں تے آپ رکھی ہوئی آئی۔ اس تے او چائی آئی، او 5 من تولویں انہاں دے آئے لوہاراں دے۔ بڑے لوہار امیر آ جیہڑا بیٹھا، انہاں دے وڈکے آئے نے۔ ڈاکٹر امیر، امیر۔ ڈاکٹر امیر ہوراں دے وڈکے۔ ایہدے ناں کے وے؟ ڈاکٹر امیر اس ناں۔ ہاں۔ ایہدے وڈکے آن او۔ 5 من بعد مشہوری ہوئی آئی بھائی، آ 5 من چا چھوڑے۔ ٹھیک ہے۔ 5 من ہوندا کنا؟ کوئی اپنے گھیو کوئی پیتا شیتا اوہنے، کوئی زندگی وچ دیسی گھیو ہوندے ہن، کوئی خوراک جیہڑی ہووے۔ خوراک۔ یا گوشت کھادا اوہنے کوئی انوکھا بھئی، یا کوئی لیلا سارا کھا گئے ہو۔ اچھا۔ میرا پتر، ہن میں تھکا وی ڈاڈھا بیٹھا۔ جی، تھکے بیٹھے ہو۔ تے او جیہڑا ہے نا، تاں کیہڑیاں گلاں نوں تے او کھا چھوڑیندے سے، کوئی اک اتھے دیرے ہوندے سے، تاں دو بندے آسے تے زنگی زنگی تے سارا بھائی بچایا نے بھائی، تھوڑے دے چھڑساں کھادے۔ سارا کھا چھوڑیا۔ سارا لیلا چھتروڑا کھا چھوڑیا۔ بسم اللہ۔ تے دیسی گھیو دا کے حساب ہوندا ای؟ دیسی گھیو جیہڑا میرا پتر، او اپنا حق کھاندے سے، کم تے گیا، گھر کھادا۔ ٹھیک ہے۔ او اس انج لوٹی کوئی نہ سی کردے۔ او بندیاں نوں بس ڈھیر خراب کریندا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں نا۔ صحیح۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها، وقد خاب من دساها، كذبت ثمود بطغواها، إذ انبعث أشقاها، فقال لهم رسول الله ناقة الله وسقياها، فكذبوه فعقروها، فدمدم عليهم ربهم بذنبهم فسواها، ولا يخاف عقباها۔ سبحان اللہ، جزاک اللہ، ماشاء اللہ۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمین۔ وأدخلنا الجنة مع الأبرار۔ يا عزيز يا غفار يا رب العالمين۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ آمين۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ آمين۔ واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ آمين۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأهل بيته وأصحابه أجمعين۔ آمين۔